ان التیا ریح الصبا یومن الى ارض الحرم. اے فرماندے اے صبح دی ہوا اگر چل دیاں مدینے تو تیرا گزر ہوئے میرے نانے دے گنبد نال ٹکرائیں بلغ سلامی روزتن فیہا النبی المحترم. میرے نانا جان دی خدمت زین العابدین دا سلام پیش کری دی اکھی اقبادنا مجروحت من سیف ہجر المصطفیٰ. نانا تیری جدائی دی تلوار نے سادہ جگر ٹکڑے کر چھڑیا ہے. رسول اللہ دیال دا غم دیکھو فرمایا اقبادنا مجروحت من سیف ہجر المصطفیٰ طوبی لأہل بلدت فیہا النبی المحتشم. کڈے چنگے نے او نانا جڑے دن رات تیریاں گلیاں دا طواف کر دے رہے. ہائے کیا درد والا جملہ بولیا سرکار نے. فرماتے ہیں یا رحمت للعالمین ادرک لزین العابدین. اے رحمت للعالمین نانا اپنے پتر زین العابدین تے نظر کرم فرماؤ. میں تیار آج بھی کسی مصیبت ہوئے تو سید زادے دا ایک قصیدہ پڑھیا کرو یہ دنال توڑیاں مصیبتاں ٹاڑ ویسا. آپ فرماتے ہیں یا رحمت للعالمین ادرک لزین العابدین محبوس عید الظالمین فی الموکب والمزدہمی. نانا ظالمہ نے تیری اولاد نو قید کیتا ہویا ہے. نانا کرم دی نظر فرماؤ ساڈی رہائی ہو جائے. آل محمد دے لخت جگر دا دعا کرنا سرکار نے اس سے ویلے منظور فرمائیے. گویا میں جانا اگر ترجمہ عربی دا کرم تے مدینے علمو کر گیا اندنے آکھی سوہنے نوائے نی جے تیرا گزر ہوئے ان التیالی حسبا یومن الى ارض الحرم. آکھی سونے نوائے جن بھی دکھ ہون جن بھی درد ہون جتنا ظالمہ دے ظلم تو گھبرا جاؤ سنت سجاد کی یہ مدینے علمو کر گیا کیا کرو اکھی سونے نوائے دی جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوئے. انشاءاللہ اگلے جمعہ المبارک تے اس تو اگے بیان کراں گا وما علینا.